نہیں ویسے۔ ایہہ جناب عالی ایہناں نوں بورے چ پیک کر کے تے بڑے آرام نال اندر بٹھاتا جی ایہدا۔ اوئے ہوئے یار، میں ہالے پہنچے ای نئیں، صرف ایتھے کھمب ای کھمب پئے آ جنہاں نوں راکھی بہا کے گیا۔ لو جی جناب، اٹک توں ساڈے مہمان آئے آ تے ہن دیکھیا جنہاں گڈی دا ٹائر ای پنچر ہو گیا۔ ماڑا ہویا، ٹائر پنچر ہو گیا بابیو۔ السلام علیکم جی۔ ایہہ شاہد بھائی نیں جناب، ٹھیک اے، عمر بھائی ایہناں دے بھائی نیں۔ تہاڈا کی ناں جی؟ دل نواز۔ دل نواز۔ تہاڈا بھائی کی نام آ؟ عبادت۔ ہاں جی؟ عبادت۔ عبید اللہ؟ عبادت علی۔ عبادت۔ عبادت علی، اچھا اچھا، ماشاءاللہ۔ ہن ہوا بھرن لگے جی؟ جی۔ سٹپنی کوئی نہیں؟ ہلکی ہوا پا کے اگے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی، باہر ہیگا، ہاں جی۔ نزدیک ہے نا؟ پنچراں والا تے گڈی والا تے کوئی نہیں ہونا ویسے۔ پنچراں والا ہیگا، پنچراں والا تے روڈ تے آ۔ باہر صحیح لگا۔ ایہہ مار کے بھیجو۔ ہاں جی، لیاؤ، ادھے کو بمب میں ماردا، ادھے کو تسیں مارو۔ نہیں، چکیا گیا، چکیا گیا ٹائر بھائی، چکیا گیا زبردست، دیکھ چنگا بھلا فرق پے گیا۔ چاچا، ہن بس تھک گیا میں، صحیح ہاں۔ لو جی دوستو، ڈیرے تے پہنچ گئے آں جناب، تے گڈی دا جگاڑ جگوڑ لا کے بھائی ہوراں ہوا بھر لئی اے۔ اچھا، اپنا کیہڑے علاقے توں آئے تسیں بھلا؟ جی، اٹک توں، تحصیل ہزرو۔ ہزرو نیں؟ ہاں جی، بالکل۔ صحیح اے۔ تے ایہہ گل تے میری، میرے خیال تہاڈے بھائی دے نال ہوئی سی نا، جیہڑے باہر ہوندے آ نا؟ عمر نال۔ ہاں جی۔ تے ایہہ کاہدے واسطے لے رہے آ تسیں؟ بولیاں دا شوق، اینا پینڈا کٹ کے آئے آ، کوئی 4-5 گھنٹے دا سفر کر کے آئے آ۔ اساں تے شوق جی صرف ڈیرے تے رکھنے واسطے، اچھے لگن، سوہنے لگن۔ ہاں، ہاں۔ ذرا وڈا کتا ہونا اساں شوق ہے۔ تے راکھی واسطے لوڑ ہن اس طرح۔ اچھا، نہیں تے کئی بندے بولیاں تے زیادہ لوک لیندے آ لڑائی شڑائی کرن واسطے۔ شوق بازی طرح نہیں، پر اساں نہیں، اس طرح شوق نہیں، صرف اساں تاں شوق ہے ڈیرے تے رکھنا نا۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح ہے۔ ہاں جی۔ تے ہور کوئی جانور جونور وی رکھے نال کہ نہیں؟ اساں گھوڑے رکھے ہن جی۔ کیہڑے؟ اساں تاں دوآ دوڑنے والے گھوڑے اچھے رکھے ہن، قابلی گھوڑے۔ قابلی، ٹانگا ریس بھجانے جیہڑی، ہے نا؟ بالکل۔ صحیح، صحیح، صحیح۔ اوتھے ڈیرے واسطے رکھن نوں، شوق واسطے، راکھی شاکھی واسطے۔ ہاں جی، بالکل، 14-15 گھوڑے ہن۔ بہترین۔ ہاں جی۔ چلو، اچھے لگسن نا کہ گھوڑے وی اچھے ہن تے ایہہ ذرا کتے وی بولی ہون نا، اچھے لگسن۔ نالے رونق بندی، دہشت بڑی ہوندی ہے۔ ہاں جی۔ بوٹے ہن، مطلب نال ٹریکٹر ٹرالیاں کھلے ہن، گھوڑے کھلے ہن۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ باڑے تے شوق مارو، چلو۔ نالے ویسے اپنے پنجاب دی نسل ہے، پوری دنیا چ بڑی مشہور آ۔ تساں پتہ نہیں کہ جے دتو، پر اسی شوق واسطے آئے تے۔ صحیح، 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 صحیح۔ نہیں، اچھا، اک دسو کہ تسیں جیہڑے ویڈیو شیڈیو تکے، تہانوں بھائی نے وکھایا سی پہلے کہ میں جانور لئے؟ بالکل۔ پہلا کتا میں پسند ہے جے نہیں، دوآ پہلے تسیں آکھنے فوت ہو گیا۔ ہاں، ہاں، اوہ ڈبہ مر گیا جیہڑا کتا، ہاں، اوہ ڈبہ کتا بہت اچھا سی۔ ایہہ دوسرا مگر، ہاں، دوسرا جیہڑا ہے اوہناں نالوں وڈا، عمر چ وی تقریباً اوہناں نالوں نا لال جیہڑا کوئی مہینہ ڈیڑھ وڈا ایہناں نالوں چوکھا، تے دوسرا ایہہ چھوٹا جے۔ تے کن بھائی نے کہیا سی کٹوان دے جناب، اوہ وی کٹوا دتے آ۔ ٹھیک ہے، ہاں جی۔ تے ساڈے، ٹھیک ہے، بالکل۔ ہاں جی، تے ساڈے ولوں راضی ہو، مطمئن ہو جناب؟ بالکل، کیوں؟ کوئی تہاڈے نال دو نمبری تاں نہیں کیتی؟ کتھوں تسیں چلے آ، دیکھو۔ اچھی خدمت کیتی ہے، اس طرح تاں اسی سوچ وی نہیں سکنے جتنی تساں خدمت کیتی۔ ہاں جی، ہاں جی، کتے، کیونکہ اپنا پتہ کی گل آ، اسی کردے آں آن لائن کم، دنیا فراڈ وی بھائی بڑی ہوندی ہے، ٹھیک ہے۔ لوک شے ہور دکھاؤندے آ، شے دیندے ہور آ۔ ہاں جی۔ تے اپنے وچ ایہہ دو نمبری نہیں ہیگی۔ میں تے کہندا نا، میرے کول حالانکہ چیز لین والے بہت گھٹ بندے ہوندے آ، میں زیادہ بھجواؤنا ای آں۔ مگر سانوں خوشی ہوندی ہے جدوں کوئی ساڈے کول چل کے آؤندا اینی دوروں جناب، شوق دی خاطر اوہ وی۔ ہن ساڈی تے دعا ای ہے جی، بس ہن اگے تے محنت تہاڈی ہے، شے لے کے دینا ساڈا۔ ہاں جی۔ اللہ کرسی انشاءاللہ۔ ہاں جی۔ صحیح پلے تے انشاءاللہ بہت زبردست۔ مشکل ہوئی، فون تے ہے نا تہاڈا۔ کوئی مسئلہ نہیں بھاجی، تابعدار، اللہ خیر کرے۔ تے باقی انشاءاللہ نا جدن کہ تہاڈا میرا پنڈی اٹک دا گیڑا بنیا نا، تے تہاڈے راہواں گے ڈیرے تے، تے گھوڑیاں دا وی شوق کراں گے۔ انشاءاللہ۔ تے ڈیرے تے مزہ آسی۔ تے کدوں دیاں ریساں شیساں کراندے جے؟ ایہہ تاں اگے 12ویں مہینے توں پچھے ہوتا جی۔ سردیاں جی؟ ہاں۔ اچھا، ایہہ کتیاں دے سردیاں سیزن آ۔ سردیاں، بالکل۔ گرمیاں ریسٹ؟ ریسٹ۔ چلو زبردست، انشاءاللہ جی، اللہ پاک خیر کرے۔ تے کسے گروپ ولوں بھجواؤندے آ یا صرف آپ ای اپنا؟ ہاں جی۔ کوئی اپنا گروپ بنیا ہویا؟ گروپ ہونا۔ سرکار گروپ ہے۔ تہاڈا کیہڑا گروپ آ؟ سرکار گروپ۔ سرکار گروپ آ؟ اچھا، تسیں اوہناں نال گھوڑے بھجاؤندے آ؟ ایہہ وی یعنی کتیاں دے شوق آ، جیویں گروپ بنے، گھوڑیاں دے وی مکمل گروپ بنے۔ صحیح، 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 زبردست، زبردست۔ ہن جی شاہد بھائی، بڑی مہربانی تہاڈی، محبت آ، تسیں اینی دوروں جناب ساڈے کول چل کے آئے جناب۔ تے ہن میں تہانوں پیک کر کے دیواں ایہناں نوں، ٹھیک ہے، سیٹنگ بناواں ایہناں دی، تاکہ جناب تسیں راہ چ تنگ نہ ہووو، ٹھیک ہے جی، خیر خیر کریے نا گھر پہنچو۔ ہاں جی، تے باقی ساڈی تے دعا ہوندی ہے، کوشش ہوندی ہے جی اچھی چیز لے کے دئیے۔ اگانہہ نصیب، مقدر، زندگی، موت رب دے ہتھ دے وچ ہے، ٹھیک ہے جی۔ ہاں جی، اسی تسلی کر کے دئی دی آ بھائی نوں، کھاندے پیندے دیاں ویڈیو وی بھیجدا رہیا کہ بھائی ایہہ ویکھ لو جانور بیمار نہیں۔ ہاں، بالکل۔ کالا بچہ بیمار سی، میں کہیا اسی نہیں لینا، اسی اینے پیسے بھرنے، اسی کیوں بیمار جانور لئیے؟ ہاں، بالکل۔ باقی ہن اگانہہ تہاڈے نصیب نیں، ٹھیک ہے جی۔ اللہ خیر کرے۔ مہربانی۔ ہیگا آ تے آ موتی نوں پا کے تے تے تہاڈی سیٹنگ بنا کے دینا اچھے طریقے دے نال، ایہنوں پیک کردا۔ ایدھر آ موتی اوئے، آ جا، آ جا، آ جا۔ اوہ جداں نئیں ہوندا، اوہ کہندے ہوندے آ قربانی توں پہلاں ڈنگر نوں چھریاں نئیں لاؤنا۔ جان توں پہلاں مینوں پتا لگ گیا کہ میں چلاں آں۔ میں کہیا دیکھ لواں سیٹنگ ایہدی کتھے کو بندی اے ایس گھوری دے وچوں، تھلے والی چ۔ چلو جی، ایہنوں چوں کڈھ کے نا، اوہ نہ ہووے ایہدے کتے کن کُن تے اوہ پنجا پُنجا مار کے زخمی زُخمی نہ کر دے ایہنوں۔ گھوڑا لاہ تے مار۔ نئیں، میں اوہ نئیں مارنا۔ ایہہ وی، نئیں، گھوڑے اجے نئیں کرنے ایہناں نے کوئی۔ نئیں نئیں، کئی واری گھوڑے ڈر وی جاندے آ بھائی۔ ہاں، نئیں، گھوڑے اوہ اک ویڈیو بڑی وڈے آ رہے جو اوہناں نے، اسیں باہر سارا برانڈا اگے پچھے چھوڑ سکدے۔ بس ٹھیک اے، میں دوسرا لیا پا۔ ہاں، بند کراں کہ لگا رہوے؟ چلن دے تسیں ویڈیو، کوئی نئیں، میں کٹ اچھا۔ اوئے، توں کتھے آ گیا؟ اوہنوں الرجی ہوئی ہوئی۔ آہ دیکھو ذرا۔ آہ ایہنوں وڈی ڈھولکڑی پائی ہوئی اے۔ ہاں جی۔ ایہنوں وٹ نئیں چڑھن دے۔ ایہنوں تسیں بنھن واسطے نا کوئی سنگل پائیو۔ صحیح۔ ایہہ نہ ہووے دنداں نال ٹک ٹک۔ نئیں نئیں، ٹھیک اے، چلو۔ نس بھج نہ جاوے۔ ٹھیک اے۔ آؤ ہن تہانوں میں جی نا سیٹنگ بنا کے دیواں ذرا۔ او نہ، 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 چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے اوہنوں۔ چھڈ دے تسیں۔ اوہ پٹا کھچ پیندی نا، پٹا اوہنوں کدی پایا نئیں ہیگا۔ ایہنوں میں ذرا باہر لے جاواں تے ایہناں نوں گڈی چ رکھ کے دیواں، ذرا سیٹنگ بنا کے دیواں۔ تسیں آؤ نا اک منٹ، ذرا ایہنوں ماڑا جیہا ٹورو، اوہنوں میں لیاؤنا پھڑ کے۔ یعنی ویسے ایہہ جناب عالی ایہنوں بورے چ پیک کر کے تے بڑے آرام نال ایہنوں اندر بٹھا تا جی۔ ایہدا لاؤ تسیں گیٹ جی۔ ایہہ لے ذہن، توں ویڈیو بنا ماڑی، ایہہ لے۔ چلدا پیا کیمرہ۔ ایہنوں لیاؤ، ایہنوں کر لیا پشاب شوب کہ نئیں؟ پشاب کیتے آ؟ دُدھ وی کیتا کر کے نا۔ اوہ وی کر کے باہر آیا تے ویکھن لگی پئی۔ بکوا کرنا یار، دسو کر کے یار۔ ایہنے سٹینڈ لا۔ اوکے، چل ہن ایہنوں ردیے ذرا وچ۔ آ جا۔ کیتا؟ نئیں، ایہنے اندر کیتا ہویا ہیگا، تاں نئیں کر رہیا۔ جتھے کتے موٹروے تے لاؤ ماڑا جیہا، ایہنوں کری چیک کرا لئیو۔ چل بئی، بیٹھ جا، بیٹھ۔ پورا توں تھوڑے چھوڑنا واس۔ نئیں، کوئی نئیں، تسیں لاؤ۔ کچھ ہے نئیں ہونا۔ نئیں نئیں، کھلا رہن دیو، کھلا رہن دیو۔ نئیں، اوہ اچھا طرح ایہدے نال ہتھ اوپر۔ ہاں، اوہ ڈن جے نال لڑا چھوڑو۔ چھتری خراب ہے۔ ایہہ اندر رکھ لو۔ اوہ ڈن نال پر جیہڑا چھوٹا جیہا کر لے۔ دوویں بچ گئے تے آپس چ لڑن گے دوویں۔ نہ، اوہ کوئی شے نئیں ہونا۔ جی بندے مار چھوڑا۔ ہن جے تہاڈیاں تاراں تੂراں ٹٹ گئیاں تے اوہ تہاڈے مقدر آ۔ کیہڑیاں تاراں؟ جے راہ چ گانے بند ہو گئے، سمجھو کم پے گیا جی۔ نئیں تے کوئی بورا دیکھ کے ایہنوں وی پیک نہ کر لئیے۔ اوہ بہتر اے۔ ایہنوں نئیں، ایہنوں کہنا آ۔ ہیں؟ بورے چ قابو وی رہ گیا۔ ذہن پیا کوئی بورا دیکھ کے لیا یار۔ تو جی ایہدی وی پیکنگ بڑی سوہنی کر دتی اے، دیکھو ہے، اچھے طریقے نال وی پیک ہو گیا جی۔ چلو جی، لاؤ ڈکی ہن۔ راہ جتھے بریک لاؤ گے، ایہنوں ہوا شوا لوا لئیو اک واری۔ او تیری بھلا جی۔ ٹھیک اے جی، خیر نال جاؤ جی، اللہ تہانوں خیر عافیت نال لے کے جاوے جی۔ موسم وی اج اچھا، بڑے ٹھنڈے موسم چ آئے تسیں، ٹھیک اے۔ ہاں جی، تہانوں اج فائدہ ہو گیا۔ نئیں تے اینے گرمی چ نئیں تے اینا سفر وی بڑا اوکھا، فیر جانور لے کے جانے۔ آہ ویکھو نا جی، موسم بہت اچھا اے جی، اللہ خیر کرے، خیر نال پہنچو۔ تے جتھے کتے راہ چ بریک لاؤ، ڈگی چڑھ کے ذرا ہوا شوا لوا لیو ایہنوں فیر۔ جی اوہ گئے نیں اپنے پروہنے، اللہ خیر کرے جی۔ چلیے اسیں وی ہن کوئی کم کُم کر لئیے جی۔ چل وی لنڈی اٹھ۔ جی دوستو، تے اج اپنی وی ٹینشن جیہڑی ہیگی آ بہت زیادہ اٹھ گئی اے، کیونکہ پرائی شے جیہڑی امانت ہووے تہاڈے کول، تہانوں اوہدی بڑی ٹینشن ہوندی آ۔ فیر اتوں کن کٹائے، دو تن ٹائم دوائی لاؤنی، سارا کجھ کرنا بڑا مشکل سیگا۔ تے میں اوہناں نوں کہیا بھائی ہوناں نوں آ کے لے جاؤ۔ اج ہفتے والے دن جناب آئے نیں بھائی ہونی، تے آپ تاں بھائی باہر آ، عمر بھائی جنہاں لئے آ، اوہناں دے بھائی آئے سیگے جناب، دو دوست سیگے جیہڑے لے کے آئے آ، لے کے گئے ساڈے کول اچھے طریقے نال۔ ویکھو برے حال ہو گئے، کپڑے شپڑے سارے لبڑ گئے۔ فیر وی کوشش کیتی اے کہ یار مہمان ساڈے کول اینے دوروں چل کے آئے، ایہناں نوں راہ چ کوئی پریشانی نہ بنے۔ اچھے طریقے نال جناب پیکنگ شیکنگ کر کے دتی آ تاکہ ڈسٹرب نہ ہون، کیونکہ ساڈا تے ریگولر کم، اسیں تے کیجز وغیرہ وی بنائے ہوئے آ۔ بہرحال کوئی نواں شوقین جدوں اس فیلڈ چ آؤندا یا گڈی جانور لے کے جاندا، فیر اوہ وی بڑا تنگ ہوندا تے نال جانور بڑا ڈسٹرب ہوندا۔ میری کوشش سی جنا ہو سکیا جناب اونی اوہناں دی سیوا وی کیتی اے، اچھے طریقے نال جناب اوہناں نوں جانور وی پیک کر کے دتے نیں۔ اوئے ہوئے یار، میں ہلے پہنچے ای نہ، صرف ایتھے کھمب ای کھمب پئے آ۔ جنہاں نوں راکھی بھا کے گیا سی، اوہ آپ ای کھا گئے۔ اوہ بلیکی کھلی سی، اوہ ویکھو جی، کبوتراں دا پنجرا کھلا سیگا، میں ہن آ کے بند کیتا آ۔ تے اک اوہ جوڑے نال دا کبوتر، اوئے یار، مادی کلی رہ گئی۔ اوہناں نے اودھروں آنڈے دتے ہوئے آ۔ آہ بیٹھا جوڑا پورا آ، آہ پورا آ۔ اوہدے نال دا آہ لال بچہ وی پورا، باقی سارے ای پورے آ۔ آہ دفع دفع کتی کبوتر مار کے کھا گئی اے۔ اوہ میں ہلے پہنچیا ای آں دوستو، میں ہلے لائٹ چلاؤن اپنا اندر وڑیا ای آں، جدوں کھمب جیہے نظر آئے، کیونکہ میں اگے گیا گھر، مہمان آئے سی اج۔ اٹک توں پہلے بندے آئے سیگے دوست جیہڑے، اودھروں فری ہو کے گھر گیا تے گھر مہمان ہوئے۔ ہن جدوں پہنچے دیکھیا تے کبوتر مار کے تے اوہ کھا پی گئی سارے۔ میں پہلے ایہنوں بنھ لواں ذرا، فیر تہانوں گل کردا یار۔ بڑی پریشانی بن گئی۔ جوڑا لگا سی، چلو علیحدہ ہوندا ہور۔